اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے شرماؤ نہ پڑھ لو سارے خدا سے بھی ملاتا ہے محمد خدا سے بھی ملاتا ہے محمد نام انہی کے ذکر سے روشن رتے پہ لوٹ آتی ہیں انہی کے ذکر سے روشن رتے پہ لوٹ آتی ہے نصیبوں کو جگاتا ہے محمد نام ایسا ہے جدہ جدہ تے ایمان او پڑھ لے نصیبوں کو جگاتا ہے محمد نام اور مدد حاصل ہے مجھ کو ہر گڑی شاہ مدینہ کی الحمدللہ مدد حاصل ہے مجھ کو ہر گڑی شاہ مدینہ کی میری بگڑی بناتا ہے آنکھوں سارے محمد نام ایسا ہے میری بگڑی بناتا ہے محمد نام ایسا ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے اللہ رب العزت دی حمد و ثنا اور حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ سید الانبیاء نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی
علیہ وآلہ واصحابہ وبارک وسلم۔ آپ دی بارگاہ بے کس پناہ اندر درود و سلام دا اور نعت شریف دا ہدیہ پیش کرنے تو بعد انتہائی لائق سعد احترام جملہ حاضرین و سامعین، اج دا جڑا موضوع ہے وہ اگے گاہے بگاہے یہ وچوں چند گلاں میں بیان کرتا رہنا، لیکن کافی سارے دوستاں دا اصرار سی اور فرمائش سی کہ اس موضوع نو کچھ تفصیل دے نال بیان کیتا جائے، اور اس موضوع دی موجودہ دور دے وچ بہت شدید ضرورت بھی ہے۔ بنیت اصلاح میں اج تواڈے سامنے جس موضوع تے کلام کرن دا میں شرف حاصل کر رہا وہ ہے کہ مقدس ناواں دی تعظیم، مقدس ناواں دی یا مقدس اوراق کی تعظیم۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ، کہ جو اللہ تعالیٰ دیاں نشانیاں دی تعظیم کرے، اور اللہ تعالیٰ دیاں نشانیاں دی تعظیم کرنا، اللہ تعالیٰ نے فرمایا فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، اے دل دے تقوی دی نشانی۔ اللہ دیاں نشانیاں دا کوئی بندہ ادب تے احترام تے تعظیم کرے گا کہ جیڑا بندہ اندر دا متقی ہوئے گا، پرہیزگار ہوئے گا، اور تقوی جس دے دل وچ داخل ہوئے گا، اور جس دا دل والا گھر تقوی دی روشنی دے نال منور ہوئے گا، وہ اللہ دی نشانیاں دی تعظیم کرے گا۔ اللہ دی نشانی چاہے کسی بھی صورت دے وچ ہوئے، صفا مروہ نو بھی اللہ تعالیٰ نے اپنی نشانیاں کیا قرآن پاک وچ، اور باقی بہت ساری چیزیں ایسیاں کہ جنہ دی نسبت اللہ دے پیاریاں دے نال ہوئی، اللہ تعالیٰ نے انہاں نو فرمایا کہ اے میریاں نشانیاں نے۔ صفا مروہ دیاں پہاڑیاں پہلے بھی ہے سن، تے پہلے تو انہاں دے بارے حکم نہیں سی، تے پہلے انہاں دی انی تعظیم تے ادب نہیں سی۔ بھئی جے تسی آکھو کہ صفا مروہ دی وجہ تو انہاں دی تعظیم کیتی جا رہی ہے تو پہلے بھی ہے سن، لیکن اللہ تعالیٰ نے انہاں نو جڑا معزز بنایا ہے، مکرم بنایا ہے، اور اللہ تعالیٰ نے جڑی انہاں نو عزت بخشی ہے، اور جڑے مومن انہاں دا ادب تے احترام کردے نے نا، وہ اس وجہ تو کردے نے کہ اللہ دی ایک بندی دے قدم مبارک انہاں پہاڑیاں دے اوتے لگے نے، تے پھر اللہ تعالیٰ نے انہاں نو معزز بنا چھڈیا۔ اسی طرح بہت ساری مثالاں نے، بہرحال مقام ابراہیم بھی ایسے دی مثال ہے۔ تو اللہ تعالیٰ فرماندا ہے کہ اللہ تعالیٰ دیاں نشانیاں چاہے کسی بھی صورت دے وچ ہون، انہاں دی تعظیم وہی بندے کرن گے کہ جڑے اندر دے متقی تے پرہیزگار نے۔ اور سیانے لوگ کہندے نے دیکھو تہاڈا باپ چلا جاندے نے اس دنیا تو، باپ دی گھڑی ہوے تہاڈے کولے یا کوئی بھی ایسی چیز ہوے، وہ تسی سنبھال کے رکھ دے ہو، اور انہوں جناب علی کوشش کر دیو کہ یہ محفوظ تھان تے رکھیے، ضائع نہ ہوے کہ ابا جی دی نشانی ہے۔ پیر صاحب کوئی چیز دے دین، استاد کوئی چیز دے دے، تے جڑے قدر والے لوگ ہوندے نے وہ پھر سنبھال کے رکھتے ہیں کہ ساڈے مرشداں دی، ساڈے شیخ دی، ساڈے استاداں دی، ساڈے بزرگاں دی نشانی ہے، تو چلو اینو اسی سنبھال کے رکھاں گے۔ اسی طرح بندیاں دی دتیاں نشانیاں دی تے تعظیم ہوے، اور بندیاں دی نشانیاں دا ادب تے احترام ہوے، تے خیال بھی ہوے، تے دھیان بھی ہوے، تے انہاں نو سنبھال کے بندہ رکھے۔ لیکن جڑیاں رب دیاں نشانیاں نے انہاں دا کتنا ادب ہونا چاہیے۔ انہاں دے وچوں، نشانیاں دے وچوں اے جیڑا بھی پاک نام ہے، یہ بھی اللہ تعالیٰ دیاں نشانیاں نے، یہ بھی شاعر اللہ نے، اللہ دیا نشانیاں نے۔ بزرگ فرماندے نے کہ انہاں دی بھی تعظیم فرض ہے، انہاں دی بھی تعظیم ضروری ہے۔ دیکھو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیت الخلاء شریف دے وچوں، بیت الخلاء دے وچوں
اللہ اکبر، بیت الخلا دے وچوں میرے آقا علیہ الصلوۃ والسلام باہر تشریف لے آئے، بیت الخلا دے وچوں باہر تشریف لے آئے نا، جس وقت ایک بندہ اگوں مل پیا، آقا علیہ السلام جا رہے ہیں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، بندہ مل پیا تو انہیں آخیا جی السلام علیکم یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، انہیں سلام پیش کیتا جویں کہ ہر مسلمان دا طریقہ ہے، انہیں سلام عرض کیتا، لیکن آقا علیہ السلام نے سلام دا جواب نہیں دیتا، سلام دا جواب نہیں دیتا، آپ گئے دیوار دے اوتے، آپ نے ضربہ لائیاں اور چہرے دا مسا کیتا جویں تیمم کریدا ہے، پھر ضربہ لائیاں تے آپ نے ہاتھ جھاڑ کے پھر آپ نے اپنے بازو مبارک انہوں دا مسا کیتا اور تیمم جس وقت ہو گیا تے آقا علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ ابن عمر فرماندے نے قریب سی کہ وہ بندہ نظراں تو اولے ہو جاتا، یعنی سلام کیتا سی انہیں، جواب آپ نے نہ دیتا، تھوڑا ٹائم ہو گیا تو وہ جا رہا سی، قریب سی کہ وہ نظروں اولے ہو جاتا، میرے آقا علیہ السلام نے پہلے تیمم کیتا، تیمم کر کے جڑا وضو ہوندا ہے وہ کیتا، آقا علیہ الصلوۃ والسلام نے پھر سلام دا جواب دیتا، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے پہلے آپ نے جواب ارشاد کیوں نہیں فرمایا؟ تو میرے آقا علیہ السلام نے فرمایا مینوں چنگا نہیں لگا، مینوں گوارا نہیں ہویا کہ میں سلام دا جواب بغیر وضو تو دیاں، میں سلام دا جواب بغیر وضو تو دیاں، میرے آقا علیہ السلام نے فرمایا مینوں اچھا نہیں لگا، اور کوئی گل نہیں سی، اور کوئی گل نہیں سی، بس وضو نہیں سی تو میں تیمم کیتا، فوراً بھی بندہ ٹر نہ جائے، وضو کردیا کردیا بندہ ٹر نہ جائے، میں تیمم کر لیا، تیمم کر کے جواب دیتا، اور کوئی گل نہیں سی، مینوں چنگا نہیں لگا، گوارا نہیں ہویا کہ میں اے دے سلام دا جواب بغیر وضو تو دیاں۔ قدر والا بولے سبحان اللہ۔ ابو داؤد شریف دی حدیث پاک ہے۔ تو میرے دوستو دیکھو اتنی تعظیم میرے آقا علیہ السلام نے دسی کہ سلام دا جواب، حالانکہ اگر سلام دا جواب بغیر وضو تو دیتا جائے تو گناہ کوئی نہیں، کوئی یہ نہ سمجھے کہ گناہ ہو جانا ہے کوئی یا کوئی بے ادبی ہو جانی، گناہ نہیں، لیکن آقا علیہ السلام نے فرمایا مینوں مناسب نہیں لگا، مینوں گوارا نہیں ہویا کہ میں سمجھا کہ بہتر ہے کہ اینوں وضو کر کے تو پھر اس کے بعد سلام دا جواب دیتا جاوے۔ میرے دوستو اسی طرح سانوں بھی چاہیے سلام، کہ اللہ دا نام ہی ہے نا سلام، اللہ تعالیٰ دا بھی نام مبارک ہے، اللہ تعالیٰ دے اسماء الحسنہ دے وچوں سلام یہ بھی نام مبارک ہے، تو اسی طرح بہت سارے ایسے نام مبارک نے کہ جنہاں نو معاذ اللہ قدماں دے وچ استغفر اللہ رولیا جاندا ہے، نالیاں دے وچ سٹیا جاندا ہے، اخباراں دے اوتے لکھے، ورقیاں دے اوتے لکھے، تعظیم نہیں کیتی جاندی، ادب نہیں کیتا جاندا، احترام نہیں کیتا جاندا، تسی خود اندازہ کر لو کہ ایک تے معاذ اللہ استغفر اللہ ڈگ پیا نام اللہ تعالیٰ دا ایسے ورقے دے اوتے لکھیا سی، وہ تھلے ورقہ ڈگ پیا، تے ایک کہ آپ لوکی جان بوجھ کے انہاں ورقیاں دے اوتے پتہ بھی ہے کہ دے تے پاک نام لکھے نے، اللہ دا نام مبارک لکھے ہے، اللہ دے محبوب دا نام مبارک لکھے ہے، پاک ہستیاں دے پاک نام مبارک لکھے نے، حضرت ابو بکر صدیق آپ بھی پاک نے تے آپ دا نام بھی پاک ہے، حضرت عمر آپ بھی پاک نے تے آپ دا نام مبارک بھی پاک ہے، حضرت عثمان غنی آپ بھی پاک نے، مولا علی سرکار آپ بھی پاک نے، انہاں دے مبارک نام بھی پاک نے، سیدہ فاطمہ آپ بھی پاک نے، آپ دا نام مبارک بھی پاک ہے، اور انہاں نال میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں ہستیاں دے نال وہی بندہ پیار کرے گا کہ جڑا بندہ اندر دا مومن ہوے گا، تے دوستو اے تے نہیں ہو سکدا نا کہ انہاں دیاں ذاتاں نال تے بندہ پیار کرے تے انہاں دے نام چوک چوک کے پیراں وچ سٹے، تے پھر ادب دی نشانی تے اے عزت ادب احترام دی نشانی تے نہ ہوئی۔ اندر دا متقی تے وہ بندہ ہوندا ہے کہ ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام تے اس چیز دا بھی احترام کرتے سن کہ جیڑی چیز میرے آقا علیہ السلام دے نال جدی نسبت ہو جاندی سی، جدے نال آقا علیہ السلام دی نسبت ہو جاندی سی، او دا بھی ادب احترام کرتے سن۔ بہت ساری مثالاں، بہرحال مختصر ہے کہ میرے دوستو پاک نام کسے ورقے دے اوتے لکھے ہون، کسے چیز دے اوتے لکھے ہون، انہاں دا ادب احترام ہر حال دے وچ ضروری ہے۔ اے جڑے اج کل معاملات پہ چلتے ہیں کہ جناب علی
بچیاں دیا کاپیاں کتاباں اور باقی چیزاں جہاں نے انہوں ردی دے وچ ویچ دیتا جاتا ہے، پھر ردی والا اگے کسی پکوڑے والے نوں دیندا ہے یا کسی جناب والی ہور بندے نوں دیندا ہے، کوئی چوڑیاں لپیٹ کے دے رہا ہے، کوئی پکوڑے جناب والی وہ پیک کر کے دے رہا ہے، اور اسی طرح بے شمار چیزاں نے کہ جنہاں دے اوتے حتیٰ کہ تسی ویکھو گے کہ فروٹ دے اوتے بھی ایسے نام لکھے ہوندے نے، بڑے سٹیکر انہاں لائے ہوندے نے نا، میں آپ ویکھے نے کئی تھاواں تے کہ انہاں دے اوتے بھی جناب والی ایسے نام لکھے نے کہ جڑے اللہ تعالیٰ دے اسماء الحسنی دے وچوں نے۔ تے انہاں چیزاں دی تعظیم اے ساریاں بے ادبیاں کون پہ کردے نے؟ اے کلمہ پڑھن والے پہ کردے نے۔ تے انہاں کلمہ پڑھن والےاں نوں ادھر بھی دھیان دینا چاہیے کہ جویں انہاں دے نام مبارک دے نعرے مارنے آ نا تے ایویں انہاں دے نام مبارک دی تعظیم بھی کریے۔ نعرہ مار کے نام مبارک پیرا تھلے ہوئے معاذ اللہ استغفر اللہ، اللہ تعالیٰ ایسے وقت تو بچاوے، تو اے کوئی محبت کی نشانی تو نہیں نا؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت تو قربان جاواں، آپ دا نام مبارک ایسا نام ہے کہ جیڑا بندہ بھی اپنے بچے دا نام محمد رکھے گا، اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا کہ انہیں جے میری محبت کی وجہ تو رکھیا تے اللہ اس محبت دا صدقہ وہ بخشش فرما دے گا۔ ہے جی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام مبارک اگر چومدا بنی اسرائیل دا بندہ، وہ بندہ کہ جیڑا بدکار بھی ہے، فاسق بھی ہے، فاجر بھی ہے، وہ دیاں بدکاریاں او دا فسق و فجور اس حد تے پہنچیا کہ جدوں مر گیا نا تے بندیاں نے انہوں اٹھایا، جنازہ بھی نہیں پڑھیا، غسل بھی نہیں دیتا، کفن بھی نہیں پہنایا، وہی لتاں باواں تو پھڑیا تے اٹھا کے انہاں روڑی دے اوتے سٹ دیتا تے سٹ کے تے آ گئے تے اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام وال وحی فرمائی، اے میرے پاک پیغمبر میرے کلیم، میرا فلانا دوست فلانی جگہ تے پے ہے، جاؤ جا کے انہوں اٹھاؤ، غسل دیو، کفن دیو، جنازہ پڑھا کے تے آپ اپنے ہتھی دفن کر کے آؤ۔ حضرت موسیٰ علیہ السلام ساتھیاں نو نال لیا، نال لے کے آپ گئے تے دیکھیا یہ تے وہی بندہ ہے کہ جنہوں سارا جڑ ایڈا ناپسند کردا ہے اور ایڈے سارے دے تو تنگ سن کہ دوکے ایدا جنازہ پڑھنا بھی گوارا نہیں کیتا تے دفن کرنا بھی گوارا نہیں کیتا، اٹھا کے روڑی تے سٹ گئے نے۔ عرض کیتی مولا یہ راز کی راز ہے کہ مولا انہوں تے سارا جگ کہندا کہ یہ بھیڑا ہے۔ اللہ تعالیٰ دی طرفوں وحی آئی، اے میرے کلیم اے بندہ کے بدکار بہت سی، فسق و فجور دے وچ نے اپنی زندگی گزاری، لیکن جدو کھولدا سی نا تورات تے تورات وچ ویکھدا سی میرے محبوب دا نام محمد، تے اے نام محمد صلی اللہ علیہ وسلم جدو ویکھدا سی تے ویکھ کے تے محبت دے نال چوم لیندا سی، اے دی میرے محبوب دے نال محبت تے اے دا میرے محبوب دے نام دی تعظیم ادب احترام کرنا سانو ایڈا پسند آیا ہے کہ اسی اے دے گناہ معاف کر چھڈے نے، جیڑیاں انہیں ساڈیاں نافرمانیاں کیتیاں نے اسی محبوب دے صدقے انہاں نوں معاف فرما کے تے اے دی بخشش فرما چھڈی، اینو بخش چھڈیا ہے جی۔ بنی اسرائیل دا بندہ نام محمد صلی اللہ علیہ وسلم دی تعظیم کرے تے اللہ تعالیٰ انہوں محروم نہیں رکھدا۔ تے میرے دوستا اج دا امتی محبت دا بلکہ عشق دا دعویٰ کر کے تے اپنے نبی دا نام مبارک تھان تھان تے سٹے تے پھر انہیں کادی محبت کیتی، انہیں زبانی دعویٰ کیتا، دلوں نے کیتی۔ دل دا متقی تے دل دا محب وہی بندہ ہوئے گا کہ جیڑا بندہ اللہ تعالیٰ دیاں نشانیاں دی تعظیم کرے گا۔ ایک بادشاہ ہویا ہے محمود غزنوی، او دا ایک خادم سی ایاز اس دا نام سی، جنہیں بارے علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا سی نا کہ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا تے نہ کوئی بندہ نماز۔ آپ نے فرمایا جدو نماز ہوندی ہے تے پھر تے چودھری کی ہوئے تے پاویں کمی جو بھی ہوئے سارے اکو صف وچ کھڑے ہوندے نے، ہیں جی۔ تو او محمود او دا اگو خادم ہے ایاز، اس نے بیٹے دا نام سی محمد، انہیں اپنے بیٹے دا نام رکھیا محمد۔ بادشاہ کئی باری محبت دے نال انہوں بلاندا سی، ایک باری بادشاہ نے بلایا
لیکن نا نہیں لیا. اور انہیں کیا کہ ایاز دے بیٹے, انہیں اس طرح کہہ کے تو انہیں بلایا. ایاز پہ ویکھدا سی, بادشاہ کو لے آیا, آ کے کہنے لگا لگتا ہے بادشاہ سلامت, اج تہاڈا کوئی موڈ ٹھیک نہیں رکھتا, لگتا ناراض ہو اج کہ میرے بیٹے کا نام ہی تسی نہیں لیا تے تسی ایاز دا بیٹا کہہ کے بلایا ہے. بادشاہ مسکرا پیا تے کہنے لگا دراصل گل یہ کہ تیرے بیٹے دا نام میرے نبی دے نام مبارک تے وے, تیرے بیٹے دا نام میرے نبی دے نام مبارک تے وے, اور تیرے بیٹے دا نام ہے محمد. اور میں جس وقت انہوں بلا رہا سا میرا وضو نہیں سی تے مینوں یہ گل گوارا نہیں کہ میں اپنے نبی دے نام تے جدا نام ہوئے او دا نام میں بغیر وضو تو لے لاں, او دا نام میں بغیر وضو تو لاں, مینوں گوارا نہیں. میرے دوستو دیکھو لوگ کتنی تعظیم کرتے سن, تائی تے پھر وہ جڑے میدان وچ قدم رکھتے سن تے اللہ تعالیٰ اپنی مدد دے نال انہاں نوں فتح عطا فرما دیندا سی. اور مینوں ایک گل یاد آ گئی حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ آپ دی, حضرت سیدنا مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ ایک مرتبہ رفع حاجت دے واسطے باہر گئے. باہر جدوں گئے ویکھیا ایک روڑی ہے, اس روڑی دے اوتے ایک پیالہ پیا ہے, اس پیالے دے وچ جناب علی اللہ تعالی دا نام مبارک لکھے ہے. اے جویں پلیٹاں دے وچ لوکی نام لکھ چھڑدے نے, جویں پیالیاں دے وچ ڈشاں دے وچ لوکاں نے اللہ دا نام لکھیا ہوندا ہے. چلو اے دے وچ جناب علی پانی پیواں گے اللہ تعالی شفا عطا کرے گا. اسی طرح دا پیالہ حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ نے ویکھیا کسے بندے نے روڑی تے سٹیا ہے, آپ اپنا ہر کام بھول گئے. وہ پیالہ اٹھایا گھر لے آئے, صاف کر کے اونچی تھان تے رکھیا. جدوں بھی پانی پین دی حاجت ہوندی سی حضرت مجدد الفسانی اس پیالے دے وچ پانی پیندے سن. پوچھا گیا اس پیالے وچ پانی پین دے نال اے جناب دا احترام کرن دے نال کہ جدے وچ نام خدا لکھیا ہے تانوں کی ملیا ہے؟ حضرت مجدد الفسانی نے فرمایا مینوں 25 سال ہو گئے نے چلے کٹ دیا, مینوں 25 سال ہو گئے نے وظیفے کر دیا, مینوں 25 سال ہو گئے نے رب رب کر دیا, درود پڑھ دیا, ذکر کر دیا, تلاوت کر دیا, علم پڑھ دیا تے پڑھا دیا, لیکن مینوں کچھ نہیں لبا جو کچھ اللہ تعالیٰ نے مینوں اس پیالے دا جدے وچ نام خدا لکھیا ہے اللہ تعالیٰ نے اے احترام دا صدقہ جو کچھ عطا فرما چھڑیا ہے. فرمایا جو کچھ مینوں اے احترام نال لب گیا نا تے چلے کٹ کٹ کے بھی 5 سالاں وچ نہیں لبا. اچھی بولو سبحان اللہ. اور میرے دوستو اے توجہ فرماؤ اس چیز وال. مینوں ایک دوست کہہ رہے سن, چلو یہ بھی گل مینوں یاد آ گئی, یہ گل ہے بھی مناسب بلکہ بہترین ہے. مینوں کہہ رہے سن کہ جڑے پاک اور راک والا بخش تسی باہر نالی تے لائے ہے تے اے سوال جواب والا تسی چلو یہ اندر لائے ہے, یہ اندر ہونے وچ بھی کوئی حرج نہیں, لیکن وہ کہہ رہے سن کہ تسی وہ جڑا پاک اور راک جہدے وچ لوکی سپارے رکھ جاندے نے, جہدے وچ لوکی قرآن پاک بھی حتیٰ کہ وہ قرآن پاک تسی ہن ویکھو گے کئی ایسے تمہیں اوراق ملن گے کہ جڑے لوکی رکھ جاندے نے. ہاں جی 10 روپیے دا نوٹ نہیں سٹتے, 10 روپیے دا نوٹ. میں اگے بھی کئی بار یہ جدو موضوع بیان کرنا تو میں کہنا ہونا 10 روپیے دا نوٹ گندگی دے اتنے پیا ہوئے نا, ہاتھ بجے بھی ہون منہ نال چکنا پوے تو چک لیندے نے, لیکن رب تعالیٰ دا نام رب دے محبوب دا نام سامنے پتہ بھی ہے برکہ پیا تے اے دے تے نظر ولا کے ٹر جان گے. یہ کی ہے محبت؟ تینوں تسی محبت آکھو گے؟ قرآن پاک چکن گے, چک کے جناب علی جڑے شہید ہو گئے نے اوراق انہوں نے کسی محفوظ جگہ دے اتے چلو حکم ہے کہ تسی قبرستان وچ لے جاؤ اور اوتھے تسی کاندھ دے نال کہ جتھے کسی دا قدم نہ آوے اس جگہ تے تسی دفن کر دیو. لیکن یہ تعظیم تے تاں کرن گے نا, میں اگلے بھی گل کیتی, میں کہیا وہ جڑیاں چادراں قبراں دے تے پا کے آمدے نے لوکی, انہاں چادراں دے تے چارے کل لکھے نے, آیت الکرسی لکھی ہے, اوتھے ہی کتے چڑھتے ہیں, اوتھے ہی بندے اتنے پہ پھرتے ہیں, اوتھے ہی سارے معاملات پہ ہوندے نے, کسی نے کوئی پرواہ نہیں. ہوں تو کام ویسے سوکھا ہو گیا, ہوں کام بڑا سوکھا ہو گیا. ساری زندگی
بدکاریاں کرو, ساری زندگی فراڈ کرو, دھوکھے کرو, جو مرضی کرو, تے اینڈ تے آ کے اے سینے تے کلمہ لکھوا لو تے دعا کرا لو مولوی صاحب کو تے سیدھا جنت وچ. آخو نا سبحان اللہ. انجی ہے نا, ہر بندے دا یہی نظریہ ہے. میرے تو بعد انہیں قرآن پاک ہے جی, کوئی سورت یاسین تقسیم کر رہا ہے, کوئی کچھ کر رہا ہے, تے زندگی دے وچ کی کردا رہا ہے؟ سورت یاسین دے وچ جو کچھ لکھیا ہے ساری زندگی اللہ احکامات دا جناب علی خلاف ورزی کردا رہے تے اینڈ تے آ کے تے پھر اسی بندے دے واسطے میں نہ ہن کام سوکھا ہو گیا. ہن تانوں مبارک ہوے, ہن کام سوکھا ہو گیا. قبر دے اوتے چلو چادر پائے اوتے بھاویں کتے پہ پھرن, کتے بندے پیر لے کے پہ چڑھن, جو مرضی پہ آوے, بندہ بخشیا گیا. بخشیا جاندہ نا انجی, تو انج ہو جائے گی نا بخشش کہ جناب علی اللہ تعالیٰ دے نام دی بھی بے ادبی ہو رہی ہے, ساری زندگی قرآن دی بھی خلاف ورزی کرے, ساری زندگی دین مصطفیٰ دی خلاف ورزی کرے, تے اینڈ تے آ کے جناب دا دعا شوا ہو گئی تو بس بابے رسید دے جنت وچ ہے جی. میرے دوستو انہاں چیزاں وال توجہ کرو, اپنی زندگی نو قرآن دے مطابق بناؤ, اللہ تعالیٰ دے نام دی تعظیم کرو. وہ جڑیاں چادراں تسی پا کے آ جاندے ہو, خدا دی قسم انہاں دی بڑی بے ادبی ہوندی ہے. اسی طرح باقی ہور چیزاں جڑے ورکے تسی اتھڑیاں دے اوتے رکھ جاندے ہو, بڑی بے ادبی ہوندی ہے. ہاں جی, بچیاں نو جڑیاں تسی ردیاں دے کے بھیجدے ہو, بڑی بے ادبی ہوندی ہے. آخری میں روایت سنان لگا, مجمع الزوائد دی امام طبرانی نے بھی اس نو ویسے نقل کیتا ہے. مولا علی سرکار اس روایت دے راوی نے, اچھی بولو سبحان اللہ. آخری روایت کریے پھر گل نو ختم کریے. میں یہ روایت اکثر اسال ثواب دی محافل دے وچ میں سنانا ہونا, پر میں کہنا ہونا کہ ایک کام کرو والدین دے واسطے, چلو تسی صدقات خیرات بھی تے کردے ہو, تے نال کوشش کر کے تے اس عمل نو بھی اپنی زندگی دا حصہ بنا لو. ہو سکتا ہے کہ وہ تسی جناب علی من فروٹ تقسیم کیتا ہے, باقی جتنے بھی کام کیتے نے, اور جناب علی تسی اتنی پڑھائی کیتی ہے, ہو سکتا ہے وہ تے اللہ قبول کرے گا تو فائدہ ہوئے گا نا جی. بندہ اس قابل ہوئے کہ وہ روح پہنچایا جا سکے, تو اے کام بھی اپنی زندگی دا حصہ بنا کے ویکھو, پھر ویکھیو کہ اللہ تعالیٰ تواڈے والدین دے اوتے تے تواڈے اوتے کتنے کرم فرما دے گا. مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم فرماندے نے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, جدو کوئی انج دا ورقہ جس ورقے دے اوتے اللہ تعالیٰ دا نام مبارک لکھیا ہوئے, میرے نبی نے فرمایا زمین تے آ ڈگدا ہے. مجمع الزوائد دے وچ امام حیثمی نقل کیتا, میرے نبی نے فرمایا انج دا ورقہ جے زمین تے آ ڈگے تیرے ویکھن وچ تے او گلی وچ پیا ہے, یا روڑی تے پیا ہے, یا کسے بھی تھان تے پیا ہے, میرے نبی فرماندے نے جدو ورقہ تھلے ڈگدا ہے, اللہ دی رحمت دے فرشتے فوراً انہوں اپنے گھیرے وچ لے لیندے نے. اللہ دی رحمت دے فرشتے او دے دوارے دوارے گھیرا بنا لیندے نے. پھر اللہ تعالیٰ اپنے کسے بندے نو بھیجدا ہے. میرے نبی نے فرمایا, مولا علی فرماندے نے, میرے نبی نے فرمایا اللہ اپنے کسے بندے نو بھیجدا ہے, او آ کے تعظیم نال اٹھاندا ہے, سینے لاندا ہے, چم کے کسے محفوظ تھان تے رکھ چھڑدا ہے. میرے نبی نے فرمایا اگر اس بندے دے والدین کافر بھی مرے ہوئے, او دے اس عمل دی برکت دے نال, نام خدا دی تعظیم دی برکت دے نال کافر دا عذاب مکے گا تے نہیں, او دے تو عذاب ہٹایا تے نہیں جاوے گا, لیکن اس عمل دی برکت دے نال اللہ او دے والدین دے عذاب دے وچ کمی فرما دے گا. او دے والدین دے عذاب دے وچ تخفیف ہو جائے گی, کمی ہو جائے گی. میرے دوستا, میں اگے بھی کئی بار کہنا, علامہ صاحب موجود نے یا علماء کو پوچھیو, شاید ہی کوئی ایسا عمل ہوئے کہ جس عمل دے کرن دے نال کسے دے کافر والدین دے عذاب دے وچ تخفیف ہو رہی ہوئے, کمی ہو رہی ہوئے. ہیں جی, اے نام خدا پاک نام مبارک دی تعظیم دی برکت ہے جے کہ فرمایا اگر کسے دے والدین کافر بھی مرے ہون, عذاب کافر تو ہمیشہ واسطے سارا تے ختم نہیں ہوندا, لیکن میرے آقا علیہ السلام نے فرمایا کہ او دے والدین دے عذاب دے وچ کمی کر دیتی جائے گی. تسی مٹھے بولے, اچھی بولو سبحان اللہ. اے گل یاد رہے گی.
ہیں جی اللہ تعالیٰ سانو پاک اور آگ دی تعظیم دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ قرآن دا اور جہے بھی تبرک دے اتے اللہ تعالیٰ دا اللہ دے محبوب دا پیاریاں دا نام لکھیا ہوئے اللہ تعالیٰ سانو انہاں دی تعظیم دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین.